بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي
أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک پاستے، درود و سلام دے لائق تاجدار مدینہ سرور و قلب و سینہ، ساقی کوثر شافی معاشر، نبی القبلتین سید العارفین، شفیع المذنبین، رحمت للعالمین، آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختان دے پتیاں نالوں زیادہ، بلکہ ساری کائنات دی جاندار چیزاں دے ساس نالوں زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز آمین حضرات، سننے والی میری واجب الاحترام اسلامی روحانی ماں اور بہنوں، دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک کے اندر حضور دا واقعہ معراج دی حقیقت نو عیا کرن دی کوشش کیتی سی۔ موضوع طویل ہون دے وجہ کر کے آج دا انشاءاللہ عظیم الشان اور فقید المثال خطبہ جمعۃ المبارک جدے اندر تسی احباب تشریف فرما جے، میریاں ماواں بہنا حیات دیاں چادراں اوڑھ کے تشریف فرمانے، حضرات دعا کرنا کائنات دا رب سب دا آنا قبول فرمائے، اللہ قبول فرما کے اللہ سارے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات پچھلے خطبہ جمعۃ المبارک اندر بھی شروع اندر بات عرض کیتی سی کہ حضور علیہ السلام نو حالت بیداری دے اندر رب العالمین نے معراج کرائیے۔ اس واقعہ دے دو حصے نے، ایک دا نام اسراوے اور دوسرے دا نام جیڑا ہے او معراج ہے۔ حجی اسی اسرا والے سفر دا آغاز کرنے والے ساں۔ حضرات اہل سنت والجماعت دا عقیدہ ہے کہ میرے محبوب علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے آپ دی روح بھی اور آپ دا وجود پاک بھی دوانو اللہ نے سیر کروائیے اور رات دے تھوڑے جے حصے اندر کرائیے۔ آؤ ذرا رب العالمین دے قرآن تے غور کر دے جانا۔ آوازوں دیئے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اعلان فرما دیو جی جی اللہ جی کیا ڈرنے آوازوں دیئے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اے میرے سونیا محبوبہ اینا دنیا کائنات دے لوگانو اعلان فرما دے اے کملی والے سونیا محبوبہ کائنات دے رب نے ایسا انعام عطا فرمایا ہے جو رب العالمین نے کسے نبی نوی ایویں دا مقام عطا نہیں فرمایا جناب آدم علیہ السلام بھی ہے اسے زمین دے سینے تے آئے نے اللہ دے نبی نو بھی اس زمین تے آئے نے پر سونیا محبوبہ کسے نبی نو میں ایویں دا معراج کرایا نہیں ہے پر صدقے قربان جاوائے جدوں وضحا دے چہرے والے دیاں واریاں آئیاں واللیل دیاں زلفاں والے دیاں واریاں آئیاں معذاب دے کاجل والے دیاں واریاں آئیاں علم نشرہ دے سینے والے دیاں واریاں آئیاں قد نرا تقلب وجہک فی السماء دے چہرے والے دیاں واریاں آئیاں حامیم دے قرآن والے دیاں واریاں آئیاں طٰہٰ دی شان والے دیاں واریاں آئیاں مزمل دی کملی والے دیاں واریاں آئیاں مدثر دی چاپ تروڑ کے سون والے دیاں واریاں آئیاں وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَٰكِنَّ اللَّهَ رَمَىٰ دے یدین پاک والے دیاں واریاں آئیاں احمد مصطفیٰ محمد مصطفیٰ نو ماننے والو جدو آمنہ دے در یتیم دیاں بھاریاں آئیاں آسمان دے رب نے قانون بدل دیتا فرمایا سبحان اللذی کملی والے سونے محبوبہ آج انداز بدل گئے نے میرے آقا علیہ السلام اینج کر کے میرے مصطفیٰ اپنے گھر اندر آرام فرما رہے نے بیت اللہ چے آرام فرما رہے نے میرے آقا علیہ السلام بیت اللہ چے جناب آرام پذیر نے صدقے قربان جاواں ادھروں جبرائیل میرے مصطفیٰ کو آ جاندہ ہے آکے تھے میرے مصطفیٰ علیہ السلام نو ویخ دعوے میرے آقا آرام فرما رہے نے قدمہ وال بے جاندہ وے تے اہل دل ایک بڑی پیاری گل کہہ دیندہ ہے آمدہ اللہ واللہ جبریل نو حکم ہویا اللہ واللہ جبریل نو حکم ہویا اسے ویلے زمین دے والڈا جائے آکھی جا کے میرے محمد نو آکے ساڑیاں الفتاں دا مل پا جائے نالے سبتا آسمانہ دی سیر کر جائے اپنی دس آجا ساڑی سنا جائے چھیتی جا جبریل نہ دیر لاویں لیکے میرے محمد نو انجے آجا
لیکن میرے محمد نو انجے آجا جبرائیل تو جانا اے کڑیاں سخت ہندیاں نے انتظار دیاں دل دے پیرے اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتا اس دلدار دیاں جبرائیل تو جانا دے جبرائیل تو جانا اے کڑیاں سخت ہندیاں نے انتظار دیا دل دے پیرے اندر ٹھاٹھا مار اٹھیا اج الفتا اس دلدار دیا جبرائیل وچ حجرے ویکھیا حضرت آرام فرما رہے نے اکھاں نیند دے وچ دل جاگ دے پر اکھانی دے وچ دل جاگ دے پر مسلمانوں سنو میں ستا ہوا تے پل دی خبر نہیں ہے تسی سو جاؤ پل دی خبر نہیں ہے میری جماعت دے عظیم خطبہ سو جان پل دی خبر نہیں ہے ملک صداق صاحب سو جان پل دی خبر نہیں ہے اکرم صاحب سو جان کاسے دی خبر نہیں ہے تسی سو جاؤ کوئی خبر نہیں پر میرا نبی ہوئے جیڑا ستا بھی ہوئے دل رب دا یاد کرتا رہندا اکھانی دے وچ دل جاگ دے پر تار دور دل دی چڑھا رہنے اکھانی دے وچ دل جاگ دے پر تار دل دی دور لگا رہنے قدمہ وال کھلو کے جبریل نے تے قدمہ وال کھلو کے جبریل نے تے چل پرم دی مار جگا رہنے ادب نال عرض کی تانو باری تالا بلا رہنے ایویں نہیں ایک دفعہ ٹھنڈ پا دے ادب نال جبریل نے عرض کی تھی تانو باری تالا بلا رہنے میرے مصطفیٰ علیہ السلام دے کول جبریل قدمہ وال بے جاندہ ہے کملی والیا سونیا محبوبہ آقا رب والوں پیغام آگے آوے سونیا محبوبہ تیاریاں فرماؤ میرے آقا علیہ السلام حالت بیداری اندر نے صدقے قربان جاوان جبریل نے میرے مصطفیٰ نو اٹھایا وے آقا نو زمزم دے کنویں تے لے گیا وے دعا کر رب منو تے نویں اتھوں دیاں حاضریاں نصیب کر دے وے اپا عبد الرحمان صاحب چند دن پہلے ہو کے آئے نے پوچھو کیا بہارا نے کیا شانہ نے اللہ جنہیں بیٹھے ہیں اللہ سارے آنو لے جا اللہ ایسے سال لے جا اللہ جڑا اچھی آمین آکھے انہوں فیملی سمیت ہی لے جا اللہ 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 زمزم پینو دل کرتا ہے نا کیڑا زمزم ربا روشن کر ساڑے سینے نو اے میں ویکھنا کہ کدا کدا جی کردہ جہنو ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے نو ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے نو رمضان دا پاک مہینہ ہوئے اگلا مہینہ روزیاں دا نا ایک دفعہ گونج پا دے ہو رمضان دا پاک مہینہ ہوئے ایک مکہ تے دجا مدینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے اللہ رمضان دا پاک مہینہ ہوئے ایک مکہ تے دجا مدینہ
مدینہ ہوئے اللہ دل کر دے زم زم پینے نو جدہ جی کرنا ذرا بلند آواز نہ کہے سبحان اللہ اللہ دل کر دے زم زم پینے نو سانو لے چل مکے مدینے نو اللہ تیرا مکہ شہر نرالا ہے جتھے جمعہ کملی والا ہے جڑے کملی والے دے مرید بیٹھے نے ذرا تڑپ جان گے اللہ تیرا مکہ شہر نرالا ہے اللہ تیرا مکہ شہر نرالا ہے جتھے جمعہ کملی والا ہے ربا دل کر دے زم زم پینے نو اینا سارے انو لے جا مکے مدینے نو او زمزم دے کول نا جبریل میرے مصطفیٰ نو لے جاندہ ہے آقا نو لٹا دیندہ ہے میرے آقا دی چھاتی نو چاک کر داوے میرے مصطفیٰ دا سینہ کھول داوے میرے آقا دے سینے چون او سینہ جدے بارے رب دا قرآن آندہ ہے آوازوں دیئے علم نشرح لکا صدرک وَوَزَانَا أَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَذَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ او سینہ میرے مصطفیٰ دا جبرائیل نے چاک کیتا وے سینے چوں دل نکال کے انج سونے دا تھالے سونے دا تشت وے او دے اندر دل رکھ کے زمزم دے پانی نال تورے آوے جبرائیل تورے نے تے جناب میرے مصطفیٰ دے سینے پاک چوں دل نو نکال کے او دے اندر حکمت و دنائی پیا پرداوے ایک ویلا او دو میں آیا جدو میرے مصطفیٰ علیہ السلام آقا چھوٹے جنہیں نے حج بچپن دی زندگی گزار دے پہنے احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے آقا بچپن دے ایام زندگی گزار رہنے او دو میں ایک آن والا آیا فرشتے آسمان تو آئے نے آکے میرے مصطفیٰ نو لے جان دینے جدو میرے آقا ماں حلیمہ دی گود اندر سان میرے آقا ماں حلیمہ دے ویڑے وچ سان حلیمہ میں تیری سعادت دے صدقے تو نیدہ جھولا جھولان دی رہی ہے حلیمہ میں تیری سعادت دے صدقے تو مدنی دا جھولا جھولان دی رہی ہے یا ربی اب کی لانا محمد فرما کے تسی مانو لوری سکھان دی رہی ہے جے رسے آوی ہو سی نزاکت دنالے تو سینے لگا کے مناؤں دی رہی ہے جے رسے آوی ہو سی نزاکت دنالے تو سینے لگا کے مناؤں دی رہی ہے لبان تے لب رکھ کے تے گل گنا کے
تو ایسے نشے بھی پچاؤندی رہی ہے تے پائی عبدالرحمان صاحب اگلی گل بڑی ایمان والی انگلی تو پھڑ کے تو ویڑے دے اندر انگلی تو پھڑ کے تو ویڑے دے اندر نی رب دے سجن نو تراؤندی رہی ہے ادوں بھی میرے مصطفیٰ علیہ السلام دا سینہ چاک کیتا ادوں بھی آقا دا دل نکالیا گیا زمزم نہ تو دیتا گیا تو کہتے حکمت و دنائی نہ پر دیتا جاندہ ہے آج بھی او معاملہ دوبارہ پیش آیا میرے آقا علیہ السلام نو جناب کنویں زمزم دے قریب لٹایا آقا نو اٹھایا گیا وے تے جناب جبریل بھولے جبریل اپنی زبان اندر کی آندہ وے عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام گیا ہے سواری لئی درتے برا کا گیا ہے تے واگاں پڑھن لئی غلام گیا ہے اوے غلام کوئی عام غلام نہیں اے ملائکہ دا سردار جبریل ہے آگے آمدہ عرض کی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام گیا ہے سواری لئی درتے برا کا گیا ہے تے واگاں پڑھن لئی غلام گیا ہے اقصا چے پہنچے آقا پیارے جا اقصا چے پہنچے آقا پیارے کھڑے سب نبی انتظاری چے سارے تے جبریل نبیانو جبریل نبیان نو اعلان کیتا سنو لوگو این حدیث دا کیتا نوٹ کر کھلے جاؤ آج محمد دے غلام آدھا حقیقہ اپنی چولیاں دی زینت بنا کے لے جاؤ تا جبریل نبیان نو اعلان کیتا سفا ٹیک کر لو امام آگیا ہے اللہ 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 میرے مصطفیٰ دے نبیان دے امام نے اللہ نے پوری کائنات دا سردار بنا دیتا ہے اللہ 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 آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام کو جبریل سواری لے کے آیا ہے براق سواری دا نام ہے براق اس واسطے کیا جاندہ وے میرے آقا علیہ السلام فرمان دینے میرے صحابہ جتوں تک بندے دی نظر جاندی سی اتوں تک اس سواری دا پہلا قدم جاندہ سی آقا فرماندے منو وہ سواری تے سوار کیتا ہے اللہ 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 آج پتہ لگنا کہ حضور دے دیوانے بیٹھے نے حضور دے دیوانے بیٹھے نے کملی والے دے غلام بیٹھے نے اللہ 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 لوگ آندے نے جناب حضور دی شان نہیں ماندے حضور دا مقام نہیں ماندے اے حضور نہ پیار نہیں کر دے کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا ہوا جیدے دلوے چامنہ دلال دا پیار نہیں کائنات دے رب نے او دیتے جنت نو حرام کر دیتا
حضرات اس کمینے دی نجات نہیں ہونی جس آدمی دے دل اندر، جس آدمی دی اکھاں اندر کملی والے دا حیا موجود نہیں۔ اللہ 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 آج انشاءاللہ دس کے جانا ہے کہ کملی والے دے نال اثر پیار کرنے والے کون نے، حضور دے نال اصل محبت کرنے والے کون نے۔ انشاءاللہ اے مسجد دیاں دیوارہ انہاں دیاں لگیاں اٹھا انشاءاللہ گواہی دین گیا کہ اس مسجد دی چار دیواری دے اندر ہرتا گرت تو ہونے والے کملی والے دے غلام بیٹھے نے، حضور دی شان تو مصطفیٰ دی حرمت تو مر مٹن والے بیٹھے نے، اور دجالانو جھوٹیاں نبیانو اس ملک تو انشاءاللہ بجان والے بیٹھے نے، اور محمد رسول اللہ دا پرچم لہران والے بیٹھے نے۔ اللہ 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 حضرات میرے آقا علیہ السلام آقا سواری تے سوار ہو گئے تے صحیح مسلم اندر اے نا کہ ہورے کروں بنا کے لے آیا، نا نا نا، صحیح مسلم اندر حدیث موجود ہے، اگر یقین نہ آوے 164 نمبر حدیث لے لویں، نہ ملے میں ذمہ دارا نبیاں دے امام سواری تے سوار نے صدقے قربان جاواں، سواری تے سوار رب دا حبیب احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو، فاطمہ دے بابے دا حیا لے کے بیٹھنے والو، احمد مجتبہ نو ماننے والو، جگان دے پیر سواری تے سوار نے، آقا چل دے جا رہے نے، آقا چل دے جا رہے نے، تے جیڑا سفر 40 راتاں دا سی، آسمان دے رب نے چاند کڑیاں چیک کروا دیتا ہے۔ میرے آقا بیت المقدس پہنچے، آقا فرماندے جبریل آندہ سونیا رک جاؤ، آقا فرماندے جبریل ایدی وجہ کیے، کہنے لگا یا رسول اللہ اے تھے اللہ دے سارے نبی کٹھے ہوئے، سبحان اللہ۔ بیت المقدس مسلمانہ دا قبلہ اول ہے، دعا کر اللہ رب العالمین انہوں فتح نصیب فرمائے۔ سانو حکمران ایسے مل گئے، سانو لیڈر ایسے مل گئے کہ جنہاں نے جناب فلسطین اندر بیت المقدس دی جناب حفاظت دا ذمہ اٹھان تو انکار کر دیتا ہے۔ کعبہ دے رب دی قسم ہے، کائنات دا رب اے چھوٹے چھوٹے پرندیاں دے کولوں اللہ بیت اللہ بچا سکتا ہے، تے اللہ ساڑھے ورگے فقیران کو بیت المقدس بھی بچا لوے گا۔ اسی انشاءاللہ اپنا تن من دن، اپنی اولادہ، اپنا مال، اپنا گھر-بار اسی انشاءاللہ قبلہ اول تو لٹان لئی تیارا۔ دو میں ہاتھ کھڑے کر کے دسو تیار ہو؟ انشاءاللہ ساڑھے تے وقت آئے گا اسی نہ اپنی جان دی پرواہ کرانگے، نہ اپنے مال دی پرواہ کرانگے، نہ اپنی اولادہ دی پرواہ کرانگے، کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا وار وہ وقت آئے گا جدو ساڑھیاں جانا دیاں فلسطین اندر بیت المقدس نو لوڑا پین گیا، یا اللہ تو ساڑھا گواہ ہو جا، اسی تیرے گھر میں کے وعدہ کرنے آئے، تینوں اپنا گواہ بنا کے وعدہ کرنے آئے، اگر ساڑھے تے وقت آیا اسی اپنیاں جانا بھی لٹامانگے اور بیت المقدس نو انشاءاللہ اینا یہودیاں عیسائیاں کو لو فتح کر کے انشاءاللہ اسلام کا قلعہ دوبارہ بناوانگے۔ اللہ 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 حضرات میرے مصطفیٰ علیہ السلام بیت المقدس پہنچے، ویکھیا تے جناب نبیاں دیاں لینا لگی ہیں، نبیاں دیاں کتاراں لگی ہیں، اللہ اللہ اللہ۔ تے ایک دفعہ نا رب العالمین نے ایک دفعہ پہلے بھی سارے نبی صدے نے سنا دیا
لو رب دا قرآن ہے تے تیسرا سپارہ ہے آوازوں دیئے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ نا بھائی نا جڑا حضور دا نوکر بولے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ جنہوں قرآن دی سمجھے قرآن نہ پیارے جنہوں سن کے مزہ آرے آوے اپنی محبت دا ثبوت دے وے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لا تؤمنن بِهِ ولا تنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ نے سارے نبی صدے حجے میرے آقا دنیا تے آئے نہیں اللہ نے سارے نبیاں نو بلایا آدم جی تسی بھی آ جاؤ نو نبی جی تسی آ جاؤ ابراہیم خلیل اللہ تسی بھی آ جاؤ اسماعیل جی تسی بھی آ جاؤ سارے نبی رب دے کول جمانے اللہ فرمان دینے اے میرے نبیوں اگر میرا آن والا آ جاوے اگر نبوت لے کے آ جاوے دسو کی کرو گے اللہ تسی فرما دے ہو آسمان دے مالکا تو آپ ہی فرما دے اللہ فرما دینے لا تؤمن نبی ولا تنصرنا اللہ نے تسی او دیتے ایمان بھی لے آنا ہے او دے نال دین دا کام بھی کرنا ہے آدم جی اگر آدم جی میرا نبی آ جاوے میرا منن والا آ جاوے تسا اپنی نبوت نہیں چلانی ہے تسا اپنی نبوت دا اعلان نہیں کرنا تسا اپنی کتاباں نہیں چلانی تسا اپنے صحیفے نہیں چلانے اے میرے نبیوں لا تؤمنن بِهِ ولا تنصرن میرے نبی تے ایمان بھی لے آنا تے میرے نبی نا دین دا کام بھی کرنا نبیاں سارے وعدہ کر لیا اقرار کر لیا تے اللہ دینے رہتی دنیا تک میں قانون بناتے لگاوا فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون اللہ دینے اے دنیا کائنات دے لوگوں میں سارے نبیوں نے اکٹھیاں کر کے اونا کولو وعدہ لے آوے کہ میرا ان والا آ جائے احمد مصطفیٰ آ جائے محمد مصطفیٰ آ جائے تسی اپنی نبوتہ نہیں چلاؤ گے اپنی پیغمبری نہیں چلاؤ گے اپنی کتابہ نہیں پڑھاؤ گے اپنے صحیفے لوکانوں نہیں سناؤ گے کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا وا اجال الحدیث دا اے عقیدہ وے آمینہ دے لال دی گل تو بعد آپ دی
حدیث تو بعد کسے دا قول جڑا وے او دلیل نہیں رکھدا، امام دا قول دلیل نہیں رکھدا، محدث دا قول دلیل نہیں رکھدا، کسے تابعی دا قول دلیل نہیں رکھدا۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا وا وہابیاں واسطے اگر دلیل رکھدا وے محمد عربی دا فرمان رکھدا وے۔ حضرات ساڈا کیتا ہے کملی والے دی بات تو بعد کسے دی بات اسی سننا گوارا کر دے، اسی گوارا نہیں کر دے۔ اللہ نے بھی کہا سی کہ میرے نبیوں اگر تساں اے دے اندر کوئی 19 بھی کیتی اللہ نبی کر دے نہیں، بولو نبی کر دے۔ اللہ نے سانو کیا ہے، اللہ نے کنوں کیا ہے؟ سانو سمجھایا ہے۔ اللہ نو اپنے حبیب نے اتنا پیارے فرمایا کہ اگر اے میرے نبی آگ چے جان والا ابراہیم خلیل اللہ، چھری تھلے لیٹن والا اسماعیل ذبیح اللہ، عیسیٰ اپنی ماں دی گود چے بولن والا، اگر اے بھی میری بھیجی ہوئی نبوت دے میرے مصطفیٰ نا تعاون نہ کر دے تو میں رب انہوں انبیاء دی فرشتوں کٹ کے اللہ فرماندے نے میں انہاں دا نام چڑھا دوسری فرشت اندر شامل کر دے۔ حضرات زبان حرکت نہیں کر رہی لیکن مسئلہ سمجھانا میری ذمہ داری ہے۔ کعبہ دے رب دی قسم ہے اللہ نے کہا تیسرے پارے اندر اگر اے نبی اپنی گل تو اپنی بات تے پیرا نہ دیں دے کائنات دا رب نہ کولو نبوت واپس لے لیتا اپنے حضور دی خاطر۔ اللہ اللہ حضرات اور ذرا توجہ کرتے جانا میرے اور تو سامدے پیر و مرشد جناب محمد۔ ٹھنڈے پہ گئے ہو گرمی ہے نا پکھے بند ہو گئے نے میرے اور تو سامدے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام انج آقا سواری تو اترے نے آقا بیت المقدس گئے نے۔ ایتھے بھی گل سمجھا جیواں میری عادت نہیں ہے کہ جناب قوم دے اتوں دی گل لنگ جاوے، میں ایک ایک بات نو وضاحت نہ بیان کرن دا عادی آئے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے 3 مساجد دی طرف سفر کرنا جائز ہے، بیت المقدس دی طرف، ایک بیت اللہ دی طرف، ایک میں محمد دی مسجد دی طرف۔ جیڑا بندہ بیت المقدس سے نماز ادا کردا ہے کائنات دا رب انہوں 1 لاکھ نماز دا ثواب عطا کر دینے۔ تے آقا فرماندے نے جڑا بیت اللہ چے کردا ہے آسمان دا رب 1 لاکھ نماز دا ثواب عطا کر دینے۔ تے جیڑا بندہ مسجد نبوی چے نماز ادا کردا وے رب العالمین 1000 نماز دا ثواب عطا کر دینے۔ میرے مصطفیٰ نا بیت المقدس پہنچے، آقا نے سواری اترے، سواری تو جبریل نے سواری بنی ہے تے ہون جناب نماز دا ٹائم ہے، آرڈر جاری ہو گئے میرے نبیوں 2 رکعتاں پڑھ کے جانا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ ادھر جناب آدم بھی موجود نے، جناب نوح نبی موجود نے، ابراہیم نبی بھی موجود نے، اسماعیل نبی بھی موجود نے، جناب اسحاق بھی موجود نے، اللہ دے نبی یعقوب بھی موجود نے، جناب یوسف بھی موجود نے، جناب یحییٰ بھی موجود نے، سارے نبی موجود نے
تے ہن دل وچ سوچ دینے اج ساڈی امامت کون کرائے گا؟ کوئی سوچ دے جناب آدم کروان گے، کیونکہ پوری انسانیت دے باپ نے ابو البشر کیا جاندا وے، انسانیت دے باپ نے اج امامت فرمان گے۔ کوئی آمدہ جناب نو نبی امامت کروان گے، کیونکہ 950 سال رب دا پیغام لوکاں تک پہنچایا ہے۔ کوئی آمدہ ابراہیم خلیل اللہ امامت کروان گے، کیونکہ اپنے رب دی خاطر آگ تے جانا قبول کر لے آوے، آگ تے جانا منظور کر لے آوے، اپنے رب دے نال غداری نہیں کیتی۔ کوئی آمدہ اسماعیل کروان گے، کیونکہ چھری نہ تے چلنی سی، اپنے رب دا حکم مان کے اے چھری دے نیچے لیٹ گئے نے۔ کوئی نبی کسے دا آخدا وے، کوئی نبی کسے دا آندہ ہے، آسمان تو آوازوں دیئے جبریل جی جی رب جلیل حکم کیے، اور لوگوں اہل حدیث دا کیتا لکھ کے لے جاؤ، لکھ کے لے جاؤ، دل و دماغ دیاں تختیاں دے منقش کر کے لے جاؤ۔ کعبہ دے رب دی قسم ہے، انہا لوگاں دا حضور نہ پیار سن لو، اپنے کنہ دی زینت بنا لو۔ میرے آقا علیہ السلام انج بیت المقدس دے اندر تشریف فرمانے، آسمان تو آوازوں دیئے توجہ میرے وال، توجہ میرے وال، جملہ بڑا قیمتی ہے، روز روز نہیں نکلدا۔ اور مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والوں، میرے آقا بیت المقدس پہنچے نے، کوئی نبی کسے دا سوچ دائے، کوئی نبی کسے دی امامت دا سوچ دائے، پر صدقے قربان جاواں آسمان والے رب نے قانونی بدل دیتے نے۔ فرمایا اے جبریل رہتی دنیا تک اعلان کر رہا ہوا اللہ کی آخرت، فرمایا جتھے ہوئے سونا اے ہوئی نہیں سکتا۔ مسلمانوں تڑپ جائے جے انہوں اپنے نبی نہ پیار ہے، اپنے نبی نہ محبت ہے، اپنے نبی دا غلام بن کے آیا ہے، اپنی زبان نو خاموش نہیں رکھے گا، رہندی دنیا کو قانون بن گیا ہے، جتھے ہووے سونا اے ہوئی نہیں سکتا، مسلح تے کوئی کھلوئی نہیں سکتا۔ اللہ اللہ اللہ، ساڈا کیتا نوٹ کرو حضرات، ساڈا محبت دا انداز نوٹ کیتا جائے۔ کعبہ تے رب دی قسم اٹھا کے آنے آئے، جس جگہ تے آمینہ دے لال موجود ہونے ہوتے آدم نبی امامت نہیں کرا سکتے، جتے میرے آقا موجود ہونے ابراہیم خلیل اللہ امامت نہیں کرا سکتے، اسماعیل ذبیح اللہ امامت نہیں کرا سکتے، موسیٰ کلیم اللہ امامت نہیں کرا سکتے۔ امامت کرائے گا نبیوں کا سلطان کرائے گا، آمینہ کا لال کرائے گا، پوری کائنات کا سردار کرائے گا، اہل الحدیث دا پیر جناب محمد کرائے گا۔ اللہ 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 حضرات، ساڈا ایمان ہے جتھے کملی والے ہون، ایمان نہ سارے اپنی اپنی گواہی پاؤ، سارے اپنی اپنی گواہی پاؤ کہ جناب جتھے نبیان دے سلطان موجود ہون کوئی امامت کرا سکدا؟ گج کے بولو، کوئی امامت کرا سکدا؟ نو نبی امامت کرا سکتے؟ میرے مصطفیٰ دی موجودگی چے اسماعیل ذبیح اللہ امامت کرا سکتے؟
حضرات کے نبیاں دی موجودگی چے کوئی نبی میرے مصطفیٰ دی موجودگی چے امامت نہیں کرا سکتا. ساڈا ایمان ہے کہ انشاءاللہ اسی پر ملائمات کمانگے. آج دا بھی کوئی امام میرے مصطفیٰ دی موجودگی چے نماز پڑھا سکتا؟ نماز نہیں پڑھا سکتا. اللہ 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 میرے مصطفیٰ علیہ السلام آقا بیت المقدس چینے تے آواز آئی سونیا محبوبہ انہوں 2 رکعتاں پڑھا دیو. اللہ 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 پھر مصطفیٰ علیہ السلام نے امامت فرمائیے. آقا علیہ السلام امامت تو فارغ ہوئے نے اور آقا فرماندے نے کہ جبریل نے نا پھر سواری نو تیار کیتا ہے اور منو سواری تے بٹھایا ہے اور کیا سونیا ہون آپا آسمان وال جانا ہے. اور کئی لوگاں دا نا یہ دے اندر اختلاف ہے. اکثر لوگ کہندے نے کہ حضور جدوں 7 آسماناں تو تے جناب تو سارا معاملہ کر کے تے جدوں واپس آئے نا پھر آپ نے آ کے نماز پڑھائی بیت المقدس سے. کئیاں لوگاں نے نا یہ سنی ہوئے گی گل. میں اس واسطے وضاحت کر رہا ہاں صحیح حدیث دی روشنی اندر اور مکمل تحقیق دے نال یہ بات ثابت ہے کہ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آقا جدوں بیت اللہ تو بیت المقدس آئے نے آقا 2 رکعتاں پڑھا کے پھر آقا آسمان وال روانہ ہوئے. کیونکہ بعض دفعہ انسان دا اختلاف بڑھ جاندہ ہے اور سنیا ہوندہ کہ جناب اے سنیا سی آج آپ صاحب نے آپ دس دیتا ہوئے. اس واسطے میں اختلاف بھی ذکر کرتا ہے. اختلاف ضرور ہے لیکن صحیح بات جو ہے وہ یہ آپ علیہ السلام بیت اللہ تو لے کے بیت المقدس تک جو سفر کیتا ہے آپ آقا نے اوتھے نماز پڑھائی ہے. آپ نے نماز پڑھا کے پھر ہن آسمان دا سفر شروع کیتا ہے. اللہ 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 آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ علیہ السلام نو رب العالمین نے اپنی طرف بلایا ہے. آقا پہلے آسمان تے گئے نے دروازہ جبریل کھڑکا رہے آوے آواز ہوندی ہے من دکل باب دروازے تے کون ہے. جبریل نے تعارف کرایا ہے کہ نبیان دے امام محمد رسول اللہ آئے نے. دروازہ کھولے آگے آوے اہلا سالن مرحبا دیاں آوازاں آ گئیاں نے. آقا علیہ السلام نے ایک سفید داڑھی والے سونے جے بابا جی ویکھے نے. ایک کون نے ابو البشر نے ساری انسانیت دے باپ نے جناب سیدنا حضرت آدم علیہ السلام نے میرے آقا والے ویکھ دے نے مسکرا پیندے نے. آقا واسطے برکت دیاں دعاواں فرمائیاں نے تے میرے آقا اپنے بابا نو ویندے نے. مسلمانوں عرض کرنا چاہ رہے آواز کدی نہ چاندیاں ہویاں وی بنا ضرورت تو بھی محبت نال اپنے بابے والے ویکھیا کر. نبیان دا امام پوری کائنات دا سردار حج بابا عبداللہ زندہ نہیں. میرے آقا سوچ دے ہون کے بابا آج کاش تسی زندہ ہوندے ویکھ دے اللہ نے ٹواڈے پتر نو کی شان عطا فرمائیاں نے. بابا تسی زندہ ہوندے تے ویندے اللہ نے ٹواڈے لال محمد نو کی مقام عطا فرمایا ہے. پر مسلمانوں فائدے نصیباں دے اللہ جاندا وے. میرے آقا علیہ السلام نے بابا جی آدم نو ویکھیا تے اللہ دے نبی آدم سجدے آپ مسکرا پیندے نے. بابا جی آدم کھبے ویندے نے اکھاں چوں ہنجو جاری ہو جاندے نے آنسواں دیاں چڑھیاں لگ جاندیاں نے. میرے آقا پوچھتے نے جبریل ایدی وجہ کی ہے. بابا جی آدم سجے ویندے نے مسکرا پیندے نے کھبے ویندے نے تے بابا جی دیاں اکھاں انہاں دا ساتھ چھڈ دیندیاں نے. آندا یا نبی اللہ جدوں جناب آدم
آدم سجے ویندے نے ویکھ کے مسکرا پیندے نے تے دل وچ آندے نے یا اللہ میری اینی اولاد تیری جنت دی وارث بن جائے گی تے جدوں بابا جی آدم کھبے ویندے نے نا تے بابا جی دیاں اکھاں چوں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے بابا جی آندے نے میری اینی اولاد جہنم دا ایندھن بنے گی دعا کر رب مینوں تینوں جہنم دی وادیاں تو محفوظ فرما لو آقا نا سلام کیتا آقا دوسرے آسمان گئے نے دوسرے آسمان دا بوا کھڑکایا ہے ایتھے جناب رب دے دو نبی نے تے دو میں خالہ زاد بھائی موجود نے ایک جناب یحییٰ علیہ السلام نے تے دوسرے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نے لکھ کے لے جاؤ دو میں خالہ زاد بھائی نے میرے آقا نے سلام کی تھی امنا نے جواب دیتا برکت دی دعا فرمائی ہے تیسرے آسمان تے گئے نے بوا کھڑکایا وے صدقے تھے واری جاواں میرے مصطفیٰ نے اوہی منظر ویکھے آوے آقا دیاں نبوت والیاں نظرانے او منظر بھی ویکھے آوے تیسرے آسمان دا بوا کھلے آوے ایک ایڈا سونا آدمی موجود ہے میرے آقا نے ایڈا سونا کدی ویکھے آئی نہیں سی کون ہو سکتے اللہ دے نبی جناب یوسف علیہ السلام آقا فرماندے نے اللہ نے ادھا حسن نا حضرت یوسف علیہ السلام نے دے سکتے ہیں تے صحابہ جنہاں نو حضور نا پیار سی کملی والے نا محبت سی صحابہ دے نا انداز بدل گئے آقا فرماندے صحابہ پریشان ہو گئے ہو یا رسول اللہ تسی گالی سنائی ہے کہ ادھا حسن اللہ نے نبی یوسف نو دیتا ہے تے سونیا محبوبہ سی توانو وے کے تے جینے ہیں تے ٹواڈا حسن بھی او دے میں شامل ہے تے آقا فرماندے نے میرے غلاموں پریشان ہوندیاں لوڑا نہیں اللہ نے جڑا حسن مینوں عطا فرمایا ہے پوری دنیا دا حسن بھی مل جاوے تے حسن یوسف بھی مل کے محمد دے حسن دا مقابلہ نہیں کر سکتے رب نے ایڈا سونا بنایا میرے مصطفیٰ نو آپ علیہ السلام نو برکت دی دعا دیتی ہے آقا اوپر آسمان تے چوتھے آسمان تے یاد نے نا تین آسمان ہو گئے ہون آقا چوتھے آسمان تے جا رہے نے ادھر جناب حضرت ادریس علیہ السلام کپڑے سلائی کرن دا پہلا کام جناب ادریس نے کیتا وے اے مل جاندے نے اللہ دے نبی سلام کر دے نے ادریس نبی جواب دیندے نے پیار کر دے نے آقا پنجویں آسمان تے گئے نے آقا پنجویں آسمان تے جاندے نے تے اللہ دے نبی جناب ہارون علیہ السلام مل جاندے نے آقا نے سلام کی تھی انہاں نال بھی جناب دعا سلام ہوئی ملاقات ہوئی انہاں بھی برکت دی دعا دیتی ہن جناب جی چھویں آسمان تے گئے نے چھویں آسمان تے گئے نے تے جناب موسیٰ نال ملاقات ہو جاندیاں اللہ دے نبی موسیٰ بڑے اللہ دے نا لاڈلے نبی انشاءاللہ اللہ نے موقع دیتا نا انہاں دا واقعہ میں بیان کرنا ہے اللہ دے بڑے لاڈلے نبی سلام دعائی حال چال پوچھیا تے جبریل آندہ سونے محبوبہ ہن اوپر چلیے آقا دے نے چل جبریل چلیے جبریل ستویں آسمان تے گیا وے دروازہ کھڑکایا وے آسمان دا دروازہ کھل گیا ہے تے میرے آقا علیہ السلام دیا پاک نظرانے ایک بابا جی ویکھے نے جڑے جناب بیت المعمور نہ ٹیک لگا کے بیٹھے نے بیت المعمور بیت اللہ تو بالکل ستویں آسمان تے ایدی طرح موجود ہے بیت المعمور بیت اللہ تو بالکل ایویں اوپر موجود ہے اور بیت المعمور دا بھی فرشتے طواف کر دیں 70,000 فرشتہ ایک ٹائم طواف کر دیں
میرے آقا فرماندے نے جڑے فرشتے نے ایک دفعہ طواف کر لیا نا ادا قیامت تک دی دوبارہ واری نہیں ہونی. یہ ساڑھی خوش نصیبی ہے. اللہ نے سانو زمین تے بھیجیا ہے اپنی عبادت واسطے. ہمیں تھوڑی کرنے دعا کرو اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا دے. ورنہ ساڈا کھاتا کو نہیں حاجی صاحب اللہ جاندا کوئی کھاتا نہیں. ایک ویکھو رب دے فرشتے جنہیں ایک طواف کر لیا قیامت تک دی واری نہیں ہونی. اللہ اللہ اللہ. تے بابا جی کون نے جناب ابراہیم خلیل اللہ نے تے میرے آقا نو اٹھ کے ملے نے. آقا نو ملے نے تے آندے نے اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم. اے امت بڑی خوش نصیب ہے. اللہ اللہ کیویں خوش نصیب ہے. آقا نو جناب ابراہیم آندے نے سونیا محبوبا اپنی امت نو جا کے میں ابراہیم دا سلام دے آجے. وہ سانو نبی ابراہیم دا سلام آیا ہے. اللہ اللہ اللہ. ایتھے کسے چودھری دا ایم پی ایم این اے دا سلام آجے نا یا غلطی نال مسکال ہی آجے تو بندہ جناب پھلا نہیں سماندہ آندہ جناب کیا بات ہے بلے بلے چوری صاحب نے منو مسکال کی تھی میسیج کیتا اے جناب منو فون کر لیا. اے چودھری صاحب دی شان نہیں ہے. اے بندہ جناب اپنے آپ نو بڑا باعزت سمجھ دے. لیکن اس امت دی کیا شان ہے کہ جنہوں اللہ دا نبی جناب ابراہیم خلیل اللہ سلام کر. آقا نو کیا سونیا محبوبہ ایک پیغام اپنی امت نو میرے والوں دے آجے. فرمایا جی بابا حکم کرو. اللہ اللہ. میرے آقا علیہ السلام نا ایسے صحابہ سے بیٹھے آخری کر کے گل مکان لگا. صحابہ سے بیٹھے تے آقا فرمان دے نے اے میرے صحابہ تو انو ٹواڈے بابا ابراہیم نے سلام پہ جے آئے. تے صحابان دے نے آقا ابراہیم علیہ السلام کنج دے سی. تے میرے آقا فرمان دے نے میرے صحابہ میں محمد نو ویکھ لو. میں محمد نو ویکھو گے بابا ابراہیم یاد آ جاوے گا. اونا دی شکل میرے ورگی ہے صرف اینا فرق ہے میرے نال تھوڑا قد اونا دا زیادہ لمبا ہے. اللہ اللہ اللہ. تے آدم علیہ السلام پہلے آسمان تے ستویں آسمان تے ابراہیم علیہ السلام نے تے آندے نے اے میرے بیٹے محمد گرج کے اے محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو پیغام دے ہو جے کہ جنت دی مٹی بڑی زرخیز ہے. اے دے اندر جناب جی جنت دی مٹی اندر درخت لگاؤنے بڑے آسان نے. آقا دے نے درخت کیویں لگائے گی میری امت. جناب ابراہیم دے نے سونے محبوبہ تو آٹی امت دا ایک بندہ کہے گا سبحان اللہ. تے آسمان دا رب او دے نام دا ایک جنت چے درخت لگا دے گا. ہن میں ویکھنے کہ کنے کنے درخت لواؤنا ہے تے کنے کنے لگیا بھی پٹواؤنا ہے. اللہ اللہ. ایک دفعہ قرآن سن کے کہنا سبحان الذی اسرا بعبدہ. ٹھنڈ نہیں جے پائی اوہ مٹی بڑی نرم ہے زرخیز ہے. اے دی جناب آپ یاری کر لو. اے دی کاشتکاری دا نظام چلنا شروع ہو گیا ہوئے. آقا فرمان دے نے اللہ نے قرآن نازل فرمایا سبحان الذی اسرا بعبدہ. اللہ اللہ اللہ. میں انہا توڑا بھی سا پیجے میرا دن انشاءاللہ پہندہ ہی ہے نا توڑا بھی پیجے میں نے 4 دن تو سخت میں بخار ہے بیمار طبیعت خراب ہے. دعا کرو اللہ سب نو صحت کاملہ فرمائے. میں یقین جانو صبح بڑا پریشان سی کہ پتہ نہیں جمعہ نہ ہی پڑھایا جائے لیکن اللہ نے اتنی توفیق دیتی کہ اللہ نے بہ کے پڑھاؤں دی
हिम्मत अता कर दी है, वरना मैं तुहानू पता है बह के जुम्मा नहीं पढ़ाता, ये मेरी सिर्फ अज की मजबूरी है। दुआ करो अल्लाह सेहत कामला अता फरमाए। अल्लाह रब्बुल आलमीन को दुआ है अल्लाह जो सुनया सुनाया अल्लाह अमल दी तौफीक नसीब फरमाए। इंशाअल्लाह आइंदा जुम्मा इत्थों इंशाअल्लाह अगे चलांगे, फिर इंशाअल्लाह सारा मामला जन्नत दा जहन्नम दा। आका ने जो जो उत्थे मामला देखा और जिबरील ने आका दा साथ कित्थे छड्डिया और कित्थे हजूर अलैहिस्सलातु वस्सलाम खुद गए ने, क्योंकि अल्लाह ने मेरे मुस्तफा नू पूरी इंसानियत चो आला पैदा फरमाया। अल्लाह सब दी हाज़री कबूल फरमाए। आखिर दवाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। मुझे सामीन हज़रात, मैं शुरू अंदर ये बात अर्ज की थी कि मैं इंशाअल्लाह अपनी गुफ्तगू वो तुहाडे सामने पेश करनी है कि जिसका मेरे को हवाला मौजूद है, तहकीक मौजूद है, और मैं इंशाअल्लाह ऐसा तालिब इल्म हाँ कि मैं खुद हदीस दियाँ बड़ियाँ किताबां मेन किताबां चो अपना जुमा तैयार करके तुहाडी खिदमत च हाज़र हूँ। मैं अज तिकर किसे मौलवी तकरीर सुन के या किसी का जनाब खुतबात पढ़ के मैं कभी जुम्मा नहीं पढ़ाया। मेरा अल्लाह इस बात का गवाह है। मैं जिस तरह का भी पढ़ावा, माड़ा चंगा पढ़ावा ना, मैं अपनी तहकीक ते और इंशाअल्लाह अपने रब की रहमत दे नाल, ओदे फजलो रहमत दे नाल, अपनी तहकीक दे नाल, और मैं जिहड़ी बात करना ना ओदा जिम्मेदार हूँ। मैं कोई हदीस बयान करा, कोई वाकया बयान करा, कोई आयत पढ़ा, मेरे को कोई बंदा जुम्मे तो बाद सवाल करे, मैं इंशाअल्लाह उन्हें पूरा हवाला दे के विखाउण लई तैयार हाँ। इस वास्ते ये वाकया जिहड़ा ना मेराज दा वाकया, इहदे अंदर कई ज़ईफ रिवायात भी, ते असीं उन्हां वल जाना क्यों जदों सानू पता जे इन्हां दा वाकया जिहड़ा वे या ये मामला जिहड़ा वे कमज़ोर है, सानू गल करन दी जरूरत ही नहीं है। साढ़े को हजूर दी होर शान नहीं मुकदी, आपां ज़ईफ वाकया जरूर बयान करने। की ख्याल है? अल्लाह अल्लाह अल्लाह। और ये भी माशाअल्लाह बड़ी खुशी की गल है कि अल्लाह ने देखो अपने घर नूं तरक्की अता फरमाई। दुआ गोवा अल्लाह जानदा, मैं फोन करके कभी पूछना हुंदा वा कि जनाब की कर रहे हो जी, काम कर रहे हैं, दिल चों दुआ निकलती, अल्लाह जिन्ना तावन किया सब का कबूल फरमा। तो माशाअल्लाह तुहाडे सामने काम शुरू है, लेंटर इंशाअल्लाह पै जाना है, जिन्हां साथियों ने तावन करना है, उठो माशाअल्लाह तावन फरमाओ। अल्लाह सब का तावन कबूल फरमाए। अल्लाह रब्बुल आलमीन सब दियाँ नेकियां नूं अपनी बारगाह अंदर कबूल फरमा के जरिया निजात बनाए। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह, ये अल्लाह दी शान है, अल्लाह दे घर दा निज़ाम है, अल्लाह ने इंशाअल्लाह चलाना है। और अल्लाह ने तुहाडे वर्गे इंशाअल्लाह जेड़े नेक अल्लाह दे बंदे जिन्हां दी कमाई नूं अल्लाह ने पसंद करना है, माशाअल्लाह। अल्लाह अल्लाह अल्लाह। साढ़े जनाब हमसाए मेरे दादा जान आए ने, दुआ करो अल्लाह रब्बुल आलमीन सेहत कामला अता फरमाए। 500 रुपया आया है, हाँ जी, 1000 रुपया जड़ा वे ये भी आया वे, दुआ करो अल्लाह कबूल फरमाए। 1000 होर आया है, उठो माशाअल्लाह हिम्मत मारो। ये इंशाअल्लाह ताला अल्लाह ने चाहा ना तो अल्लाह रब्बुल आलमीन ने तुहाडी नेकी नूं कबूल फरमा लिया। ये बड़ी खुशी की गल है, वरना इन्ने लोगों को रुपया वे अल्लाह किसी को तौफीक नहीं देंदे, अल्लाह किसी को तौफीक नहीं देंदे। एक बंदा है ना उसकी कमाई भावें थोड़ी है, अल्लाह बरकत पाए, लेकिन होवे हलाल, अल्लाह ओदे दिल च आप ही पा देंदे ने गल। माशाअल्लाह 500 हो रहा है, बीबियां च वाकई अगे लंघ गई। अल्लाह अकबर। अल्लाह कबूल फरमाए। अल्लाह मावा भैनों
عزت دار اور اللہ رب العالمین دیاں دوپٹیاں دیاں چادراں دیاں اللہ حفاظتاں فرمائے ماشاءاللہ ویکھو نا یہ دین دا کم چلدا پیا پتر ماں شکر جائے جلدی آ جا ٹائم بڑا ہو گیا جا شاباش اللہ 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 دی شان ہے کئی بندے کروڑ پتی انشاءاللہ جی اگلے جمعے لینٹر پیا ہونا انشاءاللہ اگلے جمعے لینٹر پیا ہونا ہے اللہ نو انشاءاللہ انجی منظور ہونا ہے تے ماشاءاللہ اللہ تعالیٰ نا ہر انسان دے دل چے پا دندہ گل دعا کرو اللہ اس کو نیک بنا ماں باپ کے اپنے پنڈک بنائے اللہ انہوں نیک کرے ماشاءاللہ 2000 روپیہ آیا ہے اللہ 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 دعا کرو اللہ رب العالمین انہوں دین دا بڑا عالم بنائے اللہ سارے دے بچے جنہیں آئے نے اللہ سب نو دین دا نوکر بنا کملی والدہ غلام بنا اللہ رب العالمین سب دی حاضری قبول فرمائے ایک دیا پروگرام والی نثال ہیں دن دعا کرو اللہ رب العالمین سب دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنائے الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین سبحان ربک رب العزت ما یصفون وعلی المرسلین والحمدللہ رب العالمین.